عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صلى مالک کائنات تمام عزت مار سامعین دی حاضری قبول و منظور فرمائے. جتنے قدم چل کے آئے ہو چل کے جاؤ گے بادشاہ ہر قدم عبادت شمار فرمائے. اس بارگاہ نو بارگاہ دی بنیاد رکھن والے خاندان نو اس دھرتی تے رہن والے عزادار نو ولی الاسر بادشاہ زندہ و سلامت رکھن. جتنے عزادار فانی جہان تو پردہ کر گئے مولا انہاں دیاں قبراں تے رحمت دا ظہور فرما. میرا اللہ تمام زیارات مقدسہ دی حفاظت فرما. قبر جان تو پہلے ہر زدار نو زیارت کربلا نصیب فرما. میرے بہت پیارے بھائیاں دا بزرگاں دا عزیزاں دا سجدہ ذکر نماز عشق اجر رسالت اظہار مودت مالکہ باب حتا عقیلہ بنی ہاشم موسنائے توحید و رسالت و ولایت عالمہ غیر معلمہ صدیقت الکبریٰ حجاب توحید مالکہ کن فیکون خالق نہج البلاغہ امام دے اسم محلہ دی زینت بی بی اپنی پاک بارگاہ وچ قبول و منظور فرما. رحیم رحمان بے نیاز بادشاہ ہر عزادار نو والی خراسان دے پاک خزانے چو اتنا وسیع رزق عطا فرما جویں اس قوم دا دل لے اس طریقے نال پاک مشن تے خرچہ کر سکے. دعا پسند ہوئے تے آمین. ہر عزادار رکھے میرا اللہ آخری سانس تک سن نجف دے والی دی ولایت تے قائم رہن دی توفیق دے. جہدہ جہدہ دن ہے میرے مالک دا ظہور جلد ہوئے سلوات اچھے آواز نال اجازت ہے حضور اجازت کیوں وعدہ وفائی ہو گئی بھائیاں دے حکم دی تعمیل ہو گئی اپنے مالک دے صداراں دی زیارت ہو گئی. حسین بولے تو گفتگو کو مزاج وحدت میں ڈھالتا ہے. نماز عشق دی پہلی رکعت تلاوت ہو چکی. بہت چھوٹا طالب علم ہون دی حیثیت نال عزاداراں نے خدا بندے کربلا نو چند منٹ میں اپنا سبق سنانا چاہنا. حسین بولے تو گفتگو کو مزاج وحدت میں ڈھالتا ہے. حسین بولے تو گفتگو کو مزاج وحدت میں ڈھالتا ہے. میری اوقات تو زیادہ اچھے سامعین میرے سامنے تشریف فرما. دوسرا مصرع تہاڈا نوکر تلاوت کرے گا. میرا دل چاہنا ہے میں ایسا مصرع تلاوت کراں ہر زبان نام علی دی تلاوت فرما کے ختم قرآن دا ثواب حاصل کرے. حسین بولے تو گفتگو کو مزاج وحدت میں ڈھالتا ہے جو کن کی مسند پہ بیٹھتے ہیں یہ اپنے ہاتھوں سے پالتا ہے. آپ چاہو یا علی واردہ ہے نہایت ہی واجب المقام میرے بزرگ اپنے اسلوب دے آپ مالک
نوہے دی دنیا دے بے تاج بادشاہ، واجب المقام قبلہ حسن صادق صاحب، مولا زندگی دے، مولا سلامت رکھے، جنا آمین نہیں آکی تسی انجن تراستا یاک لو دے، آج کسے آستے آمین آکھو دے تے کل کو ساڈے آستے بھی آکھے، جیڑا جیڑا بندہ علی ولی اللہ واسطے اور حسین بادشاہ دی عزاداری واسطے جس جس حوالے نال نوکری کر رہے، حسین بادشاہ دی اما انہوں نے اپنی امان چ رکھے، بلند صلوات سارے حضرات کو، صاحب ایمان منا اہل البیت دے مصداق، ایمان دے دسویں درجے تے فائز، سرکار سلمان محمدی، بادشاہ چلدے چلدے آ رہے ہیں، ظاہری بچپن ہے نواب کربلا دا، یعنی دین اسلام دا، ظاہراً بچپن ہے میرے پاک امام دا، اور منڈی والےو اللہ دی زمین تے اکو گھر سرکار ابو طالب دے، جس ویڑے چ رہن والے بچیاں دے بچپن چ بچپنا کوئی نہیں، سارے بولو سارے کیا بات ہے بھائی، جی بھجن تھوڑی جی اپنی آواز ادا کر دے، تھوڑی بہت بہت مہربانی، انہوں نے بچپن چ بچپنا کوئی نہیں، جی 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 جناب، جی جناب، اور بالکل تہاڈی چٹی داڑی میرے بزرگ میرے پیو نالوں کٹے، میری سزا موت ہے چاچا جی، اس دن وہ بندہ آ کے مینوں گولی مار سکتا ہے، میری زندگی کوئی بندہ ثابت کرے کہ علی بادشاہ دے 18 پتراں چ کسے بھی کسے سکول چ داخلہ لیا ہو، زندگیاں ہوں، ماتمی زندہ باد، عزادار زندہ باد، علی علی کرن والے زندہ باد، امام زمانہ بادشاہ دی ریت زندہ باد، سرکار سلمان آئے، امام حسین بادشاہ سرکار نو چاہ کے جھولی چ بہایا، پیار کیتا، ہاتھ چومے، پیشانی چومی، بطول دے پتر دی زیارت کر کے صاحب ایمان اپنی عبادت کر رہے ہیں، سرکار سلمان آکھیا حسین جی نہ نہ جان، حسین اجازت دیو تے میں ایک گل پوچھنا چاہنا، جی بسم اللہ نہ جان پوچھو، حسین میں پوچھنا یہ چاہنا کہ تواڈے اختیارات کتنے کو نے، تواڈے اختیارات کتنے کو، امام حسین بادشاہ سرکار فرمائے نانا جان اگر آکھو تو میں اپنا سب تو چھوٹا اختیار تمہیں سناواں، سب تو چھوٹا اختیار، سب تو چھوٹا اختیار، یہی بسم اللہ حسین بادشاہ ارشاد فرماؤ، جناب سلمان دی جھولی اچ بیٹھ کے
امام حسین بادشاہ فرمایا نانا سلمان اگر اللہ بادشاہ پوری کائنات دے گناہگار اکٹھے کر کے ایک تختے تے بہا دے وے اور انہ گناہگاراں نو اللہ دوزخ وچ سٹن لگے میں حسین اتنے اختیارات رکھدا وہ تختہ میں حسین جنت وچ لٹا سکدا قبر دے اندر خدا کے ہاتھ دی صدا محتاج نہ ہو جائے بسم اللہ کرا سارے سارے ہاتھ اٹھا کر کے مولا حیدری اجے نتیجہ نہیں گل اگے ہے گل اگے آ رہی تواڈے مزاج دے عین مطابق نتیجہ چونکہ جمادی اسانی آخری ایام اور ایک ایک دعا بھی دل وچ رکھنا نانا جان او گناہگاراں والا تختہ میں حسین جنت وچ الٹا سکدا دو چار پانچ بندے بھی اگلی بات نال لے جان تو انہاں دی جتیاں نوں سلام گل باریک ہے امام حسین بادشاہ فرمایا نانا جان اگر میں حسین ایسا کرا نا اللہ محسوس بھی نہیں کرنا سر اٹھا میرے نال سر اٹھانا بھائی جڑا میں تواڈے نال وعدہ کیتا ہے جڑا تواڈے نال وعدہ کیتا ہے نتیجہ اجازت ہوے نتیجہ میں ارسال کراں جناب اجازت ہے چاچا جی اور اللہ اس گل نو محسوس بھی نہیں کرنا حبیب رضا دے کاغذاں وچ او بندہ شیعہ کوئی نہیں جڑا اگلی بات ضائع کرے دا جناب سلمان دی جھولی چ اٹھ کے مسکرا کے حسین بادشاہ فرمایا سن نانا سلمان اور اے اختیار میری اماں زہرا مینو ادا کیتا ہے جان اے اختیار میری پاک اما مینوں عطا کیتا نہیں دو چار بندے چپ کر گئے جرت ہی نہیں تیری نجف دے والی دی ولایت دل وچ ہوے بندے دیا نسل مکروز سرکار ابو طالب دیا ہون میں جملہ پڑھا بندہ نامے علی نہ چاہے میرے علم وچ نہیں کون کون پڑھ گیا تے کی پڑھ گیا جتھوں تک آواز جا رہی ہے قبلہ تواڈی دعا اور اٹھاں چ علی علی دی آواز آئے گی سرکار شہزادہ رب امن امام حسن مجتبی علیہ الصلوۃ والسلام نو بھرے مدینے چ لوکاں پوچھیا بادشاہ تانوں لوگ امیر کیوں آدن حسن بادشاہ فرمایا میری گل غور نال سنو مینوں لوگ امیر اس وجہ تو آدن کیونکہ میرے ویر دا نام حسین ہے ساڈی کی اوقات ہے ساڈی کی جرت ہے اسی انہاں دی تعریف کر سکیے اسی انہاں دی صفت و ثنا کر سکیے اسی انہاں دے اسم مولا تے کما حق ہو تلاوت کر سکیے گلاں بھائی جان جدوں پاس ہوئیاں فقرا دی گلاں جدوں پاس ہوئیاں انہاں دیاں جنہاں دے روزے بن گئے جنہاں دیاں قبراں تے چراغ جل گئے لوگ پیدل جا کے سلام کردے
ਫੁੱਲਾਂ ਦੀਆਂ ਚਾਦਰਾਂ ਚੜ੍ਹ ਰਹੀਆਂ ਨੇ, ਐਸੇ ਹੀ ਹੈ ਨਾ ਜੀ ਗੱਲਾਂ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਪਾਸ ਹੋਈਆਂ। ਇੱਕ ਮਲੰਗ ਸੈਯਦ ਫਕੀਰ ਦੇ ਦਰਬਾਰ ਵਿੱਚ ਆਇਆ। ਸਕਲੈਨ ਜੀ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਪਾਕਿਸਤਾਨ ਵਿੱਚ ਜੁਮਲਾ ਮੈਂ ਤਿਲਾਵਤ ਕੀਤਾ ਹੈ, ਬਾਅਦ ਵਿੱਚ ਹਰ ਜ਼ਾਕਰ ਪੜ੍ਹਿਆ। ਇੱਕ ਮਲੰਗ ਮਾਤਮੀ ਸੈਯਦ ਫਕੀਰ ਦੇ ਦਰਬਾਰ ਵਿੱਚ ਗਿਆ, ਯਾ ਅਲੀ ਮਦਦ ਆਖਣ ਤੋਂ ਬਾਅਦ ਆਦਾ ਸੈਯਦ ਜ਼ਾਦਾ ਬਤਾਏ ਜ਼ਹਰਾ ਕਿਸੇ ਕਹਿੰਦੇ ਹੈ। ਉਹਨਾਂ ਫਰਮਾਇਆ ਕਭੀ ਹਮ ਖੁਦਾ ਹੋਏ ਤਾਂ ਫਿਰ ਬਤਾਏਂਗੇ ہوئے تو پھر بتائیں گے زہرا کسے کہتے ہیں۔ چلو تھوڑا سنن دے موڑے ایک مشکل ترین جملہ، بسم اللہ وقت دی ضرورت جملہ۔ گیارہویں مالک دا فرمان ہے، اسی کائنات تے حجت ہاں، ساڈی دادی پاک ساڈے تے حجت ہے۔ بے شک حجت دی تعریف اے وے، حجت ہووے تے زمین قائم رہندی ہے، حجت ہووے تے اللہ دی مخلوق دا سانس چلدا رہندا ہے، حجت نہ ہوئے ہر شے غرق۔ اگر اج میرے بار میں مولا دا درمیان چ واسطہ نہ ہوئے، ایک سیکنڈ تو پہلے زمین ہر شے نو بھائی جی نکل جائے۔ اپنے دور دی حجت بابا جی فرما رہی ہے، حجت خدا فرما رہے ہیں کہ اسی کائنات تے حجت ہاں، ساڈی پاک دادی ساڈے تے حجت ہے، ساڈی پاک دادی ساڈے تے حجت ہے۔ جس بندے دیاں نسلاں مکروز نے مولا علی دیاں، اندے واسطے میرا جملہ ہے۔ امام فرما رہے ہیں گیارہویں کہ اسی کائنات تے حجت ہاں، ساڈی دادی زہرا ساڈے تے حجت ہے، قبر اپنی، عقیدہ اپنا، آ قرآن میرے سر دے، سچا ہاتھ حبیب رضا دا ممبر دے۔ منڈی والے جیڑی بی بی یاراں امام واسطے حجت ہے نا، اس بی بی تے علی دی ولایت واجب ہے۔ ਅਜ਼ਾਦਾਰਾਂ ਦੇ ਢੇਰ ਸਾਰੇ ਨੇ ਅਤੇ ਮੈਂ ਇੱਕ ਨਹੀਂ ਮੰਨਣਾ। ਕਸੀਦਾ ਮੈਂ ਅੱਜ ਸਾਰੇ ਮੋਮਨਾਂ ਨੂੰ ਆਪਣਾ ਪਸੰਦੀਦਾ ਕਸੀਦਾ ਸੁਣਾਉਣ ਲੱਗਾ, ਬਿਲਕੁਲ ਨਵਾਂ ਕਸੀਦਾ, ਬਿਲਕੁਲ ਤਾਜ਼ਾ ਕਲਾਮ ਜੀ। ਮੇਰੇ ਅਲਫਾਜ਼ ਸਜਦਾ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੇ ਨੇ ਦਹਿਲੀ ਦੇ ਸੈਯਦਾਂ 'ਤੇ, ਔਰ ਤੁਹਾਡੀਆਂ ਦੁਆਵਾਂ ਦਾ ਸਦਕਾ, ਮਾਤਮੀਆਂ ਦੀਆਂ ਜੁੱਤੀਆਂ ਦਾ ਸਦਕਾ। ਮੇਰੀ ਹਰ ਮੁਮਕਿਨ ਕੋਸ਼ਿਸ਼ ਹੁੰਦੀ ਹੈ ਅੱਛੇ ਤੋਂ ਅੱਛਾ ਲਫ਼ਜ਼, ਅੱਛੇ ਤੋਂ ਅੱਛਾ ਤਖੈਲ, ਅੱਛੇ ਤੋਂ ਅੱਛੀ ਅਕੀਦੇ ਦੀ ਬਾਤ ਮੋਮਨਾ ਤੱਕ ਇਰਸਾਲ ਕੀਤੀ ਜਾਏ। ਠੀਕ ਹੈ ਜੀ, ਅਤੇ ਸੁਰਲ ਮੇਰਾ ਧਿਆਨ ਘੱਟ ਹੀ ਹੁੰਦਾ ਕਿਉਂਕਿ ਮੈਂ ਸੁਰੀਲਾ ਹੈ ਹੀ ਨਾ। ਕੀ ਖਿਆਲ ਹੈ ਜੀ? ਇਹ ਤੁਹਾਡੀ ਮਿਹਰਬਾਨੀ ਹੈ, ਤੁਸੀਂ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰ ਲਓ। ਕੀ ਖਿਆਲ ਹੈ? ਇਹ ਸੁਰ ਵਾਲਾ ਸਮੁੰਦਰ ਜਿਹੜਾ ਨਾ, ਇਹ ਸਾਂ ਬਾਈ ਗੁਲਾਮ ਬਾਸ ਰਤਨ ਦੇ ਵਾਲੇ ਕੀਤੇ। ਮੌਲਾ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ, ਮੌਲਾ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਅਤੇ ਬਾਦਸ਼ਾਹ ਤੁਹਾਡੇ ਵਿਹੜਿਆਂ ਨੂੰ ਜ਼ਿੰਦਾ ਉਹ ਸਲਾਮਤ ਰੱਖਣ। ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਸਾਰਿਆਂ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ ਅਤੇ ਕਸੀਦਾ ਪੇਸ਼ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਜਨਾਬ ਸੈਯਦਾ ਦਾ, ਮਲਕਾ ਆਲਮਿਆਨ ਦਾ। ਸਭ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਹੈ, ਇੱਕੋ ਸਲਵਾਤ ਗਰਦਨ ਝੁਕਾ ਕੇ ਆਕ ਆਜ਼ਾਦੀ ਦੀ ਪਾ ਦਿਆ। ਨਬੀ ਕੀ ਦੁਖਤਰ ਅਲੀ ਕੀ ਹਮਸਰ ਖੁਦਾ ਕੀ ਮਜ਼ਹਰ ਹੈ ਸ਼ਾਨ ਤੇਰੀ। ਲਫ਼ ਸੁਣੋ, ਨਬੀ ਕੀ ਦੁਖਤਰ ਅਲੀ ਕੀ ਹਮ ਸਰ, ਇੱਥੇ ਜ਼ੌਜਾ ਵੀ ਲੱਗ ਸਕਦਾ ਸੀ ਮਗਰ ਮੇਰੀ ਡਿਕਸ਼ਨਰੀ ਵਿੱਚ ਲਫ਼ਜ਼ ਜ਼ੌਜਾ ਗਲਤ ਹੈ।
نبی کی دختر علی کی ہمسر خدا کی مظہر ہے شان تیری. ہوں اجازت پڑھا جناب. نبی کی دختر علی کی ہمسر خدا کی مظہر ہے شان تیری. نبی کی دختر علی کی ہمسر خدا کی مظہر ہے شان تیری. نبی کی دختر علی کی ہمسر خدا کی مظہر ہے شان تیری. نبی کی دختر علی فجر سے پہلے نماز شب میں سنا ہے کرتا قرآن تیری. فجر سے پہلے نماز شب میں سنا ہے کرتا قرآن تیری. میری آقا زادی دا ظہور ہویا, میری آقا زادی دا نزول ہویا. وجہ تخلیق کائنات مصطفیٰ طاہر تے طیب قدم چیندے ہوئے باب توحید کا راز کر کے کثرت طہیر چ داخل ہوئے. مصطفیٰ جھکے ملیکت العرب آقا زادی دی وجہ عصمت آغوش چوں میرے بادشاہ نے اپنی پاک دھی نوں رحل رسالت تے بلند فرمایا. کائنات دے رسول اپنی پاک دھی دی پیشانی چوم کے نبیاں دے سلطان گل کری آکھیے. خدا کا پردہ ہے تیرا پردہ, تو اس کے پردے کی مالکہ ہے. خدا کا پردہ خدا کا پردہ ہے تیرا پردہ, تو اس کے پردے کی مالکہ ہے. جہاں پہ جبریل رک گیا تھا, تو اس کے آگے کی خالقہ ہے. میری تو معراج بس یہی سنی ہے میں نے اذان دے. زندگی ہوئے نبی کی دختر علی کی ہمسر خدا کا ناطق کلام تو ہے. بے جو محمد ہر ایک نبی سے ایک بلندر مقام تو ہے. گردو نہ ہوتی سکھا نہ سکتا کوئی مسائل ان نساء کو تمام دنیا کی عورتوں میں نبی تو ہے امام. میری تو معراج بس یہی ہے سنی ہے میں نے اذان تیری. مصطفیٰ نے اپنا باطن اپنے ہتھاں تے بلند کیتا. میرے عزیزوں نوجوان بھائیوں بزرگوں, ایک گل اللہ بادشاہ کیتی ہے جناب سیدہ نال. گھر جا کے سوچیا جے میں پڑھیا کیے تے تساں سنیا کیے. حسین دی اماں نال اللہ جدو مخاطب ہویا وچ جبریل نہیں آیا.
سنا کے لے ہو زندہ باد زندہ باد سلام ہے جناب سلام ہے انی میری اوقات ہی نہیں جنہ تسا پیار کیتا جوانیاں مانو بسم اللہ بابا تو جدوں اللہ خطاب کیتا ہے میری سین نال جبریل نہیں آئے ایک گل رسول کیتی ایک گل رحیم رحمان اللہ بادشاہ میری آقا دادی نال کیتی منظر ذہن وچ رہے کثرت طہیر نبیاں دے سلطان دے ہتھاں دے جناب سیدہ تے اللہ کی پیادہ ہے مجھے تکبر ہے مصطفیٰ پر میرے محمد کا ناز تو اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر ایویں لگے آوے شاعری دا لطف ہوندا پہلی گل نال اگلی گل وزنی ہوئے مجھے تکبر جو ایک لمحہ وہ قدسیوں کی نماز تو ہے جہاں ولایت کا ہے خزانہ نبی کی بیٹی ہے کان تیری آخری شعر نبی کی بیٹی ہے کان لو جی اسی سارے مل کے نہ سارے بی بی پاک دی دہلیز تے اپنی پیشانی دا اسی سارے عزادار جناب سیدہ دی دہلیز تے اپنی پیشانی رکھ کے پہنا بی بی علی محمد یا ان کے بیٹے تیری حقیقت سے آشنا میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں بھائی مشتاق جی میں اج سہاوے چ ایک مصرع پڑھن جا رہا ہوں قبلہ صاحب تہانوں میں تحفہ دین لگا اور دعا چاہنا زندگی بیت گئی تہاڈی سرکار دی آزاداری چ اج ماتمیاں دا نوکر اس بار گئے چ ایک مصرع تلاوت کرنا چاہندا ہے جڑے علما والے دے مرید ہو جڑے رب وفا دے نوکر ہو میں سطر پڑھ کے مصرع پڑھ کے چیک کرنا کہ اس دل چ کتنا وسدا پیا علما والا نہایت توجہ دوسرے مصرے تے ایک ایک لفظ ایک ایک حرف تے توجہ علی محمد سردار پلیز آپ تشریف فرما ذاکر ایک عدد ہے لفظ گلاب پا کے پیش کرنا ایک عام بندے کا کام نہیں تو مشکل خوشحال بہتری میرے بھائی نے کرم ایک زور تاثیر عطا فرمائے بھائی پنجاب نے سلام رکھنا مہربانی تھوڑی مہربانی جناب تھوڑی مہربانی علی محمد تیری حقیقت سے آشنا تیری دعا
بہت مہربانی بھائی, ایڈا سونا سنیا جی, اندا اجر تانوں بی بی پاک عطا فرماؤ, پتراں نال, بھراواں نال, خاندان نال, نسلاں نال, مولا تانوں بستہ رکھے, تواڈے ماتمیاں دی مولا زندگی کرے, جڑیاں پردے چ بہ کے سندیاں پیاں, مولا تواڈے ماتمی پتراں نوں اپنی پناہ چ رکھے, جڑیاں پردے چ بہ کے روندیاں پیاں, اللہ تواڈے پیکے مان سلامت رکھے, اللہ اس دور چ تواڈیاں عزتاں دی حفاظت فرمائے, مولا میرے ان ویران دے رزق عزت بخت چ اضافہ فرمائے جی, مولا حاجی صاحب نوں صحت کاملہ عطا, جتنے جھولیاں پھیلا کے آئے ہو مولا تانوں کسے دا محتاج نہ کرے, میں اس ذری دی عزت دی قسم ہے تسی بڑے پیارے ہو حسین دی اماں, جناب سیدہ خود فرماندے ہیں جیڑا بندہ میرے حسین دے ماتمی نو پانی پیاندا ہے نا, محمد دی دھی آدی ہے, ایک ہاتھ اوندا ہوندا ہے, دوجا ہاتھ میں زہر آندا, لینا بھائی آخری مکان ہے, اللہ ساڈے ویراں دے جوڑ سلامت رہن, رون والے ویڑے آباد رہن, بڑے پیارے ہو محمد دی دھی نو حسین دے ماتمی, قبر چ جا کے لگ سی پتا بطول دے پتر نو رون دا فائدہ کیڑا ہے, شبیہ ذل جناح میرے مولا دی برآمد ہوئے گی, میں شہزاد یقین کرو میں مولا دی کچہری اچ کھڑا, یہ مفاتی الجنان میرے سامنے, یہ کالا کپڑا ہے بھائی مشتاق, یہ میرے دل اچ حسرت ہی اجے تک رہ گئی ہے کہ میں بطول دے تسے پتر دی شہادت مکمل پڑھا, جتنی شہادت اکبر دے پاک بابے آپ عطا کیتی نا مینوں اپنے دربار چ, جس دن میں وہ ساری پڑھ گیا سب تو پہلے میں آپ مراں گا, اور میری دعا بھی یہ ہے کہ مولا جس دن میں جو تساں بھیجا ہے میں پڑھ دیاں اس دن میرے ساہ مک جان, ماں پتر زندہ نہیں جمیا جن دے سینے چ گوشت دا دل ہوئے تے 13 ضرباں بطول دے پتر دیاں, دو 17 بابے نثار دیاں جنتیں چ گھر ہوئے تو انہاں دی قبر نو سلام, انہاں آکھیا ارمان ریا, ارمان ریا کیوں باج حسین جہان ریا, اللہ اکبر اللہ اکبر, میں بسم اللہ کراں, میں لگ جے بھائی نوجوان ہاتھ کھول کے بہو سوالی بن کے بہو دی اماں دے دروازے جی تہاڈی جتی دا نوکر جی بھائی جان, ارمان کیڑا دکھ شروع کراں, کتے شروع کراں, بس میں یہ کو جادا ایک جملہ اضافی, ایک گل میری یاد رکھے جے, اسی مظلوم دے منن والے ہاں تے آپ بھی مظلوم ہاں جی, تو ساڈے تے اعتراض کرنا ہے, شیعہ روندے نے تے شیعہ ماتم کر دین, اوے اپنے مولویاں دے سر تے قرآن رکھ کے انہاں تو پوچھ لے جن دا کلمہ پڑھنا ہے ان دی تھی دا قاتل کون ہے, اوے اپنے مولویاں تو پوچھ لے کہ محمد دی دا
قاتل کون ہے اپنے مولویاں دے سر تے قران رکھ کے پوچھ تے صحیح ہے علی دے بڑے پتر دے جنازے چ پہلا تیر کہہ مارا گیا ایک قوم جھلی ہے جڑی دھیاں بہناں نو نال لے کے گلیاں چ روندی پھرتی ہے اس قوم دی جتی نو میرا سلام بابا جی جدو میرے امیر امام دے جنازے تے تیر لگے نا جی تے حسین بادشاہ گلی وچ کھڑ کے آکھے نہ مارو میں بھرا دا جنازہ گھر لے جانا جنازہ گھر لے آئے ویڑے چ رکھیا جے تو جملہ سنیا تے مکان ہی دیتے ہو ویسی ویڑے وچ جنازہ آیا جنازے تے بہناں آئیاں جنہ صرف قرآن دے کدی شے کوئی نہیں چاہی او نہ تیر چھکے بڑے بڑے جگر دے والد جی ہاتھ سیر کرے گا جی جی آئی صاحب جی جنہ صرف قرآن دے سلا حق دے کوئی شے نہیں چاہی انہاں نوں ویر دے میت چ تیر چھکنے پے گئے جی تیر چھکے انج کر کے نا ایک پاسے حسین بیٹھے نے ایک پاسے زانوات متھئی اکبر دے بابے دا تے وین بلندن آن تے محمد دی اماں حسین دے ادھی بھائی وال ملکہ شام بی بی حسن بادشاہ دے جنازے دے کولوں لنگ کے اتھے آئے جتھے بطول دسف کرا آکے اپنے حسین دے گلے چباہی چباہیاں سے شبیرہ دے نما دے جائی حق بڑھدا حبیب دے میت دے ویٹ کرے ابھی بی آجی راج کے کیتن تے قبر وچ بھی کر سان اے میرے گلے چباہی پا کے بہن کیوں کر رہن دے ابھی بی آجی حسین آج نام محمد ایک فرمان یاد آیا ہے کیڑا شیعہ جی دا ہاتھ ہوئے تے سینے دے نہ ہوئے حسین آجی بہن کے دا ابھی بی آجی نانا آتا حسن امیر حسین غریب حسن امیر حسین غریب حسین مدد گل چبائی پا کے اس تو پھر ہونی امیران دے جنازے دی یہ حالت ہے اللہ جانے غریب دے جنازے دی کہنی مرحبا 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 بھلا ہوئے بھلا ہوئے بھلا ہوئے عظیم مقام ہے منظوری دے دے شام ہو گئی پھر جی حوصلے نال دو جملے تے دو دے دو وین بسم اللہ کراں دو دے دو جملے تے دو وین ہے اجازت پتر مارے گئے بھرا مارے گئے جوان مارے گئے ان دے تو بڑا ظلم تانوں کیڑا سناواں حسین دے مہمان مارے گئے سجے دیا زلفاں کھبے کھبے دیا زلفاں سجے پتھراں دے زخم نیزیاں دے زخم تلواراں دے زخم جد کچھ نہیں دبدا تتی ریل جا کے حسین مرے دے حوصلے نال جوان جملہ سنے قرآن دی عزت دی قسم اے لب جڑے نانا چوہدا ہاں زخمیاں حسین دے ابرو کٹے ہوئے آئے ہاں اوپے دی ہوا لمے لمے دی ہوا اوپے جوانا سورج دیا کرنا حسین دے جسم وچوں آگ تے بار رہی ہوتی ہے منڈی والے دوجے پاسے دا کھلوتا یا بندہ حسین دے زخم وچوں نظر آ رہا ہے زخمی بان سر تے رکھ کے کربلا دا نواب تطہیر دے کعبے دے باہر آ کے رکئی بہن دے خیمے دے باہر آ کے شبیر آ دن کوئی کپڑا ہے تے دے میری پیشانی ہٹ گئی بی بی آدھ لنگا بی میرا امت دا مہمان بھی شاءاللہ کوئی بہن بھران وینجنا بیکھے شاءاللہ کوئی دھی پیون وینجنا بیکھے جی بڑے حوصلے نال جوانی مانے شاءاللہ ماں پیون نصیب ہوئے بڑے حوصلے نال خون جاری ہے تے بہنا بے دیاں پہ ہیں خون جاری ہے تے دھیاں بے دیاں پہ ہیں جی ہر بی بی دا حسین شکریہ ادا کیتا ایتھے ادھے گھنٹے دا مضمون میں چھوڑ دیتا ہے ہر بی بی دا حسین شکریہ ادا کیتا ہے شبیر ڈٹھے تے گھوڑا تیار سیدہ دے اما فضا میرا تے رہ کوئی نہیں گیا
اے میرا گھوڑا کہیں تیار کیتا سن سو بی بی آدی ماش کی دی بھین روکے یا ماتم کرنا بیٹا ماتم کرنا ماتم کرنا ماش کی دی بھین روکے یا سید جلدی دن آلا کیا در روکے یا تین کی نے پتا ہے اے گھوڑے آدھے تنگ کی میں کسین دن گھوڑے آدھے زینہ کی میں رکھی نہیں بی بی آدھے مولا کوئی علم نہ اے جڑی رات ڈھل گئی ہے نا اے جڑی رات ڈھل گئی ہے جس رات بہن تہاڈی گردن چومدی رہی تساں بہن دے ہاتھ چومدے رہے مولا میں بھی پڑھدی ہائی نماز تہاڈا نوکر عباس میرے خیمے چاہے میرا ہاتھ نہ پکا دے رکیہ چھت نماز جڑی اصل نماز لازمی مہمان جنہاں اس جملے دے بعد میں کیتا تے میں جتیاں میرا سلام ہے بھلا ہوئے بھلا ہوئے بھلا ہوئے بسم اللہ کرا مولا باہر کھڑا ہی تہاڈا گھوڑا عباس گھوڑے تے زین رکھیے لہائیے وت رکھیے وت لہائیے سات مرتبہ اے عمل دوران تو بعد میرا سر چمکیا کس رکیہ جی میں زین میں رکھدا رہا ہن تو رکھ میں کہ عباس اے تے پتراں دے کم میں تے میں علی دی دھیاں مولا عباس میرا سر چمکیا دا رکیہ میں امام نہیں میں علی دا پتراں میں بھی ولی ہاں میں جاننا کل ڈی چڑسی حسین دا کوئی نہ رہنا سی تے عباس بن کے گھوڑا پیش کر رہے وعدے دریا دے پاس دے کے آدھے تیری وفا تو صدقے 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 ہو گئی تیاری ماتم دی بڑے حوصلے نال بھائی بڑے حوصلے نال گھوڑا میرے مولا دا تیار بزرگو شبیر بادشاہ سجے بیٹھے اکبر عباس قاسم آنا محمد جان سعید او حبیب ابن مظاہر او مسلم بن نوسجا بندہ جب ہاتھ ہونے کے بعد بڑا کرے اچھا بین کر گیا تو ہر گئے نو میں چڑے دار کوئی تو بلو آج نہ غریب نو چڑھا گئے او بندی آج حسین کے لفظ نہیں مکے تو بندی آنے ہاتھ رکھا میں چاہے آوالا بابا چاڑا دھی چڑھا میں او بابا پتر مارے گئے ریم ہرے مارے گئے ریم مہمار ماتم دیرے میں سمجھ جائے سے بیٹا حوصلہ حوصلہ بھائی حوصلہ حوصلہ جوانی مانے حوصلہ شلما مان مصیب ہوے حوصلے نال جی جی کر ہر کین جو میں چڑھیندا رہا کوئی تے ولو آ جڑا میں غریب نو چڑھاوے جبریل دے پراں تے سمن والے نو 41 گھراں دی حویلی دے مالک نو گھوڑے دی زین تے دھی چڑھایا ایویں گل یہ گل سچی ہے سارے میرے لو ویکھو حسین گھوڑے دی زین تے انج کر کے نا ملکہ شام بی بی نے انج کر کے مرتجز دے گل چے باہیں پائیں بی بی پاک دی عزت دا واسطے ہی لفظ اپنے نوکر دا سنی جندہ ادب نال پیار ہے مصلے تے بھی دعا کرے گا بی بی آدن مرتجز وس دے ویلے ایک سلا تینو میری اماں دتا ہے میری ماں تینو سلائے دتا ہے اس چادر تے جو کھوائے جنوں آدم تو لے کے عیسیٰ تک کسے نبی ہاتھ نہیں لایا مرتجز اے مدینہ نہیں اے کربلا اے مرتجز کلی رہ گئیاں مرتجز حسین لہجے دا مہمان ہے میرے لوے کتار عشق دی نہ تروڑی بی بی آدن او سلا دیتا ہے میری اماں
جی اللہ کرے تے اندھیرا ہو جائے تے میں اندھیرے دے جملہ علی دی دھی دا چپڑا منبر دی قسم اے انج کر کے نہ گھوڑ دے گل چھپائی پا کے دھی علی دی علی مرت جے میرے والو ایو سلائی اے بازو یا حسین دے گل چایا اے مرت جے دی یا حسن دے گل چایا اے ایو بازو اج میں تیرے گل چ پندی پیا بابا حوصلہ بیٹا اے بازو یا شبیر دے گل چایا ہے یا اج میں تیرے گل چی پیا آرام اکبر صدقے حوصلہ بھائی ادھے منٹ دی شاہی کڈو بس میں مکاوا میرے لو ویکھی میرے لو ویکھو سارے چپ کر جاؤ تو میرے لو ویکھو انج کر کے نا اے انج کر کے انج کر کے نا گھوڑے دی واگ وچ نا میری سین ہاتھ پائے حسین دے زخمی چہرے دی زیارت کر کے نا بی بی آدی حسین حسین اللہ دیا حسرت پوریا کی اللہ دیا حسرت پوریا کی حسین ایک میری حسرت پوری چا کر حسین اللہ دیا حسرت پوریا کی میں تیری جتی تو ماں دی چادر قربان کر بی بی آدی ایک کسرت بہن دی پوری چا کر زخمی حسین زین اچ کھلوتا ہی بہن دے سر تے ہاتھ رکھ کے دا سر اونچا کر کے منگ میں کوئی غریب ہاں سیدہ دا منگ میرے بیڑے دی خدیجہ دل گھبرا یا حسین یا حسین یا حسین اصلا پتران دی زندگی دی اللہ دنیا بہن دے مل کے سلامت رکھے حسین کچھ گھنٹیاں تو بعد میں بن جانا تیری زاکرہ گلیاں بازاراں درباراں چ میں تیرے فضائل تے مصائب پڑھنے حسین مینوں وس دے ویلے نا اماں دس دی آئی کہ میری دھی تیرے سارے بھراواں نالوں تیرا حسین جنگ سونی لڑ دے نہیں سارے بندے میری گل نہیں سمجھی تیرے سارے ویر تیرا حسین ویر جنگ سونی لڑ دے حسین بھاویں اکبر دی برچی مکا گئی بھاویں عباس دے بازو مکا گئے نہیں حسین بہن دی منت ہی ایک واری میں تھوڑی جتنی جنگ رکھا حسین میں تھوڑی مولا عباس دے علم دی قسم ہے ایڈی سونی جنگ اللہ دی زمین تے لڑے ہی کوئی نہیں جیڈی سونی جنگ حسین کربلا چ لڑی ہے یا تیرا بارواں امام لڑی سی جی حسین لڑیا ہے اللہ کرے میں تین دو جملے سنا لوا بہن کی آخ بھائی مین تھوڑی جتنی جنگ دیکھ بہن کھڑ گئی خیمے دے دروازے تے شبیر چائیاں گھوڑے دیاں باگاں چار قدم اجے مرت جز نہیں چاہے کنڈ پچھوں بہن آیا ہائے غریبی منڈی والے شبیر مرد بٹھائے بی بی فضا دیوار کھلے
کربلا دی مٹی والا چبلی ہوئی ہے سیدہ دے مما میری زندگی وچ غریب کیوں سدائے ہاتھ پاؤں شالا بھنے نو نصیب ہو جڑے ماتمی آئے او بی بی آدی میری حسرت آئی جڑی دل وچ رہ گئی سیدہ دے مما کہنی بی بی رو گیا دے حسین اج تو میرا وی جوان ہویا میں جندا ہاتھ نام کے میدان وچ ٹورا ہاتھ آکھا سجدہ کر دے ہو آ قرآن سر پہ سید ساجد شاہ جی
جھیل آندا ویکھ کے 70 حرام زادے تیر کمان چاہے جیڑے تیر حسین دی دھیل لگنے ہے وہ زل جنا چلے کیوں تیرا ہاتھ سینے تے نہیں آیا کیوں تیرا ہاتھ سینے تے نہیں آیا اللہ جو ابھی بھی علی یا شاہ کال رہتا بھی کدائی میرا بابا بھی تھئی اب کہنی دھیے بھی بھی علی میں حسین با تیر مار گیا تیرا غریب بابا بیٹھا ہے اکل مار گیا دی بابا سر جا میں مل رہی ہائے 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 اللہ گوایا دی بابا میں تیر مل رہی دے دے حسین پیدا تیر سکھا ہے دیوے دی پی حسین دوجا تیر سکھے خون دا فوارا باہر آیا ہے نکل گیا جوڑ گیا دی تکلیف نہ کر میں نہیں ملدی میں بابا تیرے سینے دا گوشت پہ اڑھتا ہے میں بابا تو ڈاڈا زخمی ہے اللہ کو یادی بابا نے ساتھ مارن والے کون ہیں سیدہ دل سکینہ مسلمان ہاتھ نپ گیا دی آمد روک دے جا وجہ تے کوئی مسلمان او بابا میں ابو ذر غفاری دی دیوان تن پہن کے کفن پوا لا سا دوے پیو دے دی گل میں کرے دے یا رام زادہ خجر کو میں نہ ہویا ہے مر جا دیکھ جملے نہ پڑا اللہ کو آیا گیا تے حسین بچی کون ہے جتنا دل ماتم دے میں جملہ پڑا اللہ کو آیا جڑے میرے بی بی جی تھیا دی بابا اے کون ہے سیدہ دا نے تیرے پیو دا قاتل ہے جتا قاتل دا نام ہے منڈیا نے ہن چھوڑی چھڑ دی تے سیدہ دا سکینہ کتھے چلی ہے رو کے آ دی جے تیرا قاتل تے میں سجاد نو بلاوا سیدہ نے ہاتھ نہ لائی میری 4 سال دی زہر